بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً مختصر حمد و صلاۃ تو بعد قرآن پاک دی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اللہ احکم الحاکمین نے اس آیت مبارکہ اندر بیان فرمایا جتنے بھی انبیاء کرام دنیا تے آئے نے انہاں نوں اسی بیویاں بھی عطا کیتیاں نے اور اولاداں بھی عطا کیتیاں نے۔ نکاح کرنا کروانا انبیاء کرام دی سنت ہے، نکاح کروان دے بہت زیادہ فوائد ہیں۔ نکاح کروا کے بندہ بے شمار گناہاں تو فتنیاں تو فساد تو محفوظ ہو جاندے، اور جو نکاح نہیں کردا نہیں کرواندا بے شمار فتنیاں دے اندر گناہاں دے اندر مبتلا ہو جاندے، اپنی زندگی خراب کر لیندے۔ اور اسلام نے نکاح دی اہمیت فضیلت قرآن پاک اندر حدیث مبارکہ اندر بڑے احسن طریقے دنال بیان فرمائی، اور اسلام نے تاکید بھی کیتی کہ جیڑا بندہ طاقت رکھ دے انہوں چاہیے نکاح کرے، اور جو طاقت نہیں رکھ دا انہوں چاہیے روزہ رکھ لے۔ آپ نے فرمایا نکاح آسان کرو تے زنا مشکل کرو۔ آج ساڑھے معاشرے اندر نکاح مشکل ہو گیا ہے تے زنا عام بھی ہو گیا ہے تے آسان بھی ہو گیا ہے۔ اُدھی وجہ زنا واسطے صرف ایک چھت چاہی دیئے تے بندہ اپنی حفظ اپنا شیطانی معاملہ پورا کر لیندہ ہے۔ تے نکاح واسطے اسی آنے گڈی ہونی چاہی دیئے، مکان عالی شان ہونا چاہی دے، بینک بیلنس ہونا چاہی دے، انی دیر نو کوئیتی پتر انجی بڑھا ہو جائے۔ یہاں دی زندگی گناہاں دے اندر اس قدر خراب ہو گئی ہے کہ دوبارہ واپس پلٹنا دے واسطے مشکل ہو گیا ہے۔ آپ نے فرمایا بھائی نکاح کرو، نکاح زنا تو روک دے، نکاح اکھاں دی شرمگاہ دی حفاظت کر دے، نکاح اللہ دی خوشنودی دا ذریعہ ہے، نکاح اللہ دی محبت دا ذریعہ ہے۔ تو میرے پیارے بھائیو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نکاح دے احکام و مسائل فضیلت بیان کرن دا ارادہ ہے۔ میں جو کچھ بیان کراں اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔
تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً۔ اللہ پاک فرماندے نے فرمایا تواڈے تو پہلا جتنے بھی رسول آئے نے، جتنے بھی نبی اسی زمین تے مبعوث فرمائے نے، فرمایا ہر نبی نو اسی بیویاں عطا کیتیاں نے، ہر نبی نو اسی اولاداں عطا کیتیاں نے۔ اللہ پاک نے قرآن پاک دا دوسرا مقام فرمایا وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنْ۔ اللہ پاک اس مقام تے فرماندے نے فرمایا نکاح کرو، مشرک عورتاں نال نکاح نہ کرو، حَتَّى يُؤْمِنْ جدوں تک ایمان نہ لے کے آن انی دیر انہاں نال نکاح کرنا۔ قرآن فرمایا وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنْ، فرمایا نکاح کرو مشرک عورت نال نکاح حَتَّى يُؤْمِنْ، فرمایا جدوں تک ایمان نہ لے آئے انی دیر تک تسی او دے نال نکاح نہیں کریں گے۔ مشرک عورت شرک کرن والی اللہ دا حق در در تے ونڈن والی او دے نال نکاح گھر دا بیڑا غرق کر دے گی، اولاد دا بیڑا غرق کر دے گی، اس کر کے قرآن نے کیا۔ اللہ اکبر اللہ۔ قرآن نے پاک دی دو آیات تو بعد اللہ دے نبی دا فرمان سننا درار۔ اللہ دے نبی فرمان دینے النکاحو من سنتی فمن راغبان سنتی فلیس منی، فرمایا نکاح میری سنت گئے جیڑا میری سنت تو منہ پھیر دے اراض کر دے، فرمایا فلیس منی، ادا میں محمد دنال کوئی تعلق نہیں۔ آئیے اگلی حدیث سننا ذرا، فرمایا یا معاشر الشباب، اے جوانو سنے اجے ذرا، اللہ دے نبی فرماندے نے یا معاشر الشباب، فرمایا اے جوانو جیڑا تواڈے اندروں طاقت رکھ دے نکاح کرن دی، نانو نفقہ پورا کرن دی، بیوی تے اولاد دے حقوق اچھے طریقے نال ادا کرن دی، فرمایا میں محمد کہندا پیاں، میں محمد فرماندا پیاں، انہوں چاہیے نکاح کر لوے۔ اللہ دے نبی فرماندے نے فرمایا جڑا بندہ نکاح کر لیندے اللہ پاک نکاح دی برکت دی وجہ تو اکھاں دی بھی حفاظت فرماندے نے، یعنی اکھاں گناہ نہیں کرن گیاں، رنگ برنگیاں لڑکیاں تے گندیاں نظراں نہیں پائے گا۔ فرمایا نکاح جڑا ہے نکاح شرمگاہ دی بھی حفاظت کرے گا۔ اگلی حدیث سننا ذرا، اللہ دے نبی فرماندے نے فرمایا فقط استکمل الایمان، فرمایا جڑا بندہ نکاح کر لیندا ہے فقط استکمل الایمان، فرمایا اللہ پاک اس بندے دا ایمان مکمل فرما دیندے نے۔ فرمایا فقط استکمل الایمان،
جیڑا استطاعت ہون دے باوجود طاقت ہون دے باوجود نکاح نہیں کردا او دا ایمان کامل جیڑا کر لیندا ہے تے او دا اللہ پاک ایمان نماز روزہ حج زکات صدقہ و خیرات ذکر اذکار سارا کچھ قرآن دی تلاوت جتنے بھی اعمال نے سارا کچھ ملا کے تے ادھا ایمان بندا ہے تے کلا نکاح کرنا ادھا فرمایا جدوں انسان نکاح کر لیندا ہے ادوں دا ایمان کی ہو جاندا ہے کامل ہو جاندا ہے اکمل ہو جاندا ہے مکمل ہو جاندا ہے تو کئی نا میں تے شادی دے نیڑے نہیں جانا کیوں نہیں بھائی جانا میں نے اس چیز دی ضرورت نہیں ہٹا کٹا ہے تسی اپنے سیاست داناں دا حال ویکھ لو نام نہیں لینا چاہندا ایک سیاست دان پوچھیا تو نکاح کیوں نہیں کردا اللہ تعالیٰ ایسے جملیاں تو محفوظ فرمائے آندہ ہے جنہوں روزانہ ون سمنا یعنی کہ باروں دودھ ملے انہوں کار بوری بنن دی ایسے بےہودہ الفاظ ایتے دنیا کے زبان چر چر کر کے چلا لئیے نا کل قیامت والے دن پتا چلے گا بندیا طاقت ہون دے باوجود تو نکاح نہیں کیتا آج لگ جا تیریاں نمازاں روزے ہر شے ضائع کر دیتی ہے آج جہنم دا تینوں بالن بنا دیتا ہے اللہ اکبر اللہ اور اگلی بات فرمایا جڑا بندہ نکاح کر لیندا ہے اللہ نکاح سے یہ سے وجہ تو نہیں نہ کر دے غربت آ جائے گی وہ بچے دی شادی کران گے بچہ کموں گا نہیں کھائے گا کتھوں پیوے گا کتھوں فرمایا اے کھان پین دی ٹینشن تسی اپنے رب تے چھڑ دو اللہ اکبر اللہ فرمایا جڑا بندہ نکاح کر لیندا ہے اللہ پاک اس بندے دا رزق ڈبل کر دیندے نے تے جدوں اللہ بچہ دے دیندا ہے بیٹیاں بیٹا پیدا ہو جاندا ہے فرمایا اس بندے دا رزق 3 گنا ہو جاندا ہے پہلا کلا اپنا رزق ملدا پیا ہے شادی ہو گئی بیوی دا رزق ملدا پیا ہے اولاد ہو گئی تے اولاد دا رزق بھی ایمانداری نال دسو رزق ودیا کہ نہ ودیا سارے ادھروں شروع ہو جاؤ اے سارے اپو اپنا ذرا سوچو میں بھی سوچاں کہ جدوں ساڈی شادی نہیں سی ہوئی کیا ساڈیاں جیباں چ اتنے پیسے ہوندے یا جنے ہون نے تے جدوں شادی ہو گئی دولت رقم بڑی کہ نہ بڑی پھر ایمانداری نال اگلا بھی جملہ سوچو کہ جدوں ساڈی اولاد نہیں سی ساڈے کول رزق تھوڑا سی تے ہن بڑھ جاندہ ہے ہاں کوئی بہتا مالدار ہو جاندہ ہے کوئی تھوڑا ہو جاندہ ہے رزق بڑھدا لازمی ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی تشریف فرمانے ایک بندہ ہوندہ ہے آپ کے اندر اللہ دے نبی جی دعا کرو نا اللہ تنگ دستیاں مقادوے اللہ غربتہ مقادوے تاریخ بغداد دے اندر اے حدیث روایت کر دینے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس صحابی کے اندر اللہ دے نبی جی دعا کرو نا اللہ اے غربتہ مقادوے تنگ دستیاں مقادوے تے اللہ دے نبی فرمانے نے شادی ہوئی ہو کہ نہیں جی سوڑیاں شادی ہوئی ہے فرمایا میں محمد دعا بھی کر دینا جا کے ایک اور شادی کر لے شادی کر لئیے نا آیا کچھ دنوں تو بعد آگے اندر اللہ دے نبی جی رزق کوئی نہیں بڑھیا فرمایا ایک اور شادی کر لے سونیاں ایک اور کر لینا اللہ پھر چند مہینیاں تو بعد آیا سونیاں کوئی نہیں رزق دے اندر فرق پیا محسوس نہیں گندا پیا فرمایا ایک اور شادی کر لے سونیاں کر لیں شادی 4 شادیاں پوریاں ہو گیاں مسنا و سلاسا و ربا قرآن نے بھی کیا ہے
فرمایا مسنا و ثلاثا و رباع، فرمایا شادیاں دو دو کرو، شادیاں تین تین کرو، شادیاں چار کرو نا، سونیاں چار پوریاں ہو گیاں۔ ہن جناب والا چند مہینیاں تو بعد آیا، تحفے تحائف لے کے میرے نبی دی خدمت اندر آیا، صحابہ واسطے تحفے تحائف لے کر کے آیا، آندہ اللہ دے پیغمبر جی شادیاں چار پوریاں ہو گئیاں نے، عرشاں والے دی قسم ہے تو آٹی زبان تے عمل کیتا ہے، اللہ نے رزق انک عطا کر دیتا ہے، کن سانبے آئی نہیں جاندہ پیا۔ اللہ اکبر، فرمایا نکاح کرو، نکاح کے اندر اللہ نے برکت رکھی ہے، رحمت رکھی ہے، مسنا و ثلاثا و رباع، سونیا چار پوریاں ہو گئیاں نے، ہن رزق سانبے آ۔ اسی آویں بچہ نوکری نہیں لگا، بچی جناب نوکری نہیں لگی، کھائے گا کتھوں، پیوے گا کتھوں، کمائے گا کی، بالغ ہو گئے، نکاح کر دے، رزق دینا تیری ذمہ داری نہیں، رزق دینا عرشاں والے دی ذمہ داری ہے، اور جنہیں پیدا کیتا ہے او دے حکم تے عمل کر، رزق دی تو فکر، جیڑی تیری ڈیوٹی رب نے لائی ہو ڈیوٹی تو پوری کر دے۔ اللہ اکبر، اللہ ایت نکاح دی فضیلت ہو گئی۔ اور اگلا مسئلہ سننا ذرا، نکاح کرنا کدے نال؟ اللہ اکبر، اللہ دے نبی فرمانے نے فرمایا تنکح المرأة لأربع، لمالها ولحسبها ولجمالها ولدینها فاظفر بذات الدین۔ اللہ دے نبی فرمانے نے فرمایا جدوں بھی بندہ شادی کر دینا، لِأَرْبَعِن چار چیزاں دی وجہ تو شادی کر دے، لِمَالِهَا مال دی وجہ تو، وَلِحَسَبِهَا حسب نسب دی وجہ تو، وَلِجَمَالِهَا حسن دی وجہ تو، وَلِدِينِهَا دین دی وجہ تو۔ یہ اللہ دے نبی نے اگلا جملہ بیان فرمایا، فرمایا فَاظْفُرْ بِذَاتِ الدِّينِ، فرمایا مال نو ترجیح نہ دے، حسب نسب نو ترجیح نہ دے، حسن نو ترجیح نہ دے، سونیا ترجیح کنو دینی ہے؟ فرمایا فَاظْفُرْ بِذَاتِ الدِّينِ، دین نو ترجیح دے۔ اللہ دے نبی فرماندے نے فرمایا حسن مک جاندہ ہے، دین نہیں مکدا، حسب نسب مک جاندہ ہے، دین نہیں مکدا، جمال مک جاندہ ہے، دین نہیں مکدا، مال مک جاندہ ہے، دین نہیں مکدا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے، فرما دینے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ دین نو ترجیح نہیں دیندہ، مال نو ترجیح دیندہ ہے، دین نو ترجیح نہیں دیندہ، حسب نسب نو ترجیح دیندہ ہے، دین نو ترجیح نہیں دیندہ، حسن نو ترجیح دیندہ ہے، فرمایا ایک وقت ہوندہ ہے اللہ پاک مال دی وجہ تو شادی کی تھی عورت نال، اللہ قربتہ مسلط کر دیندہ ہے، حسب نسب دی وجہ تو شادی کی تھی اللہ ذلیل کر دیندہ ہے، حسن دی وجہ تو شادی کی تھی حسن مک جاندہ ہے۔ فاظفر بذات الدین، دین نو سینے نہ لایا ہے، دین دی اہمیت نو سمجھے ہے، دین دار لڑکا لب کے رشتہ کیتا ہے نا، دین دار رشتے لڑکی لب کے رشتہ کیتا ہے، فرمایا دین دی وجہ تو اللہ انہ دے گار اندر انیاں برکتاں کر دینے، اللہ نسل اندر اور فصل اندر برکت فرما دینے۔ فرمایا فاظفر بذات الدین، کنو ترجیح دینی ہے؟ بولو دین نو ترجیح دینی ہے۔ فرمایا مال حسن حسب نسب مک جان والی شے تے کی نہیں مکدا؟ بولو تے ساڈا مزاج کنجدا ہے؟ ساڈا مزاج انجدا ہے، اسی آنے 9 انچ دی لب کے لے آؤ،
جدے نال جناب پورا ایک بینک ہونا چاہیے 9 انچ دی لب کے لے آؤ جدے نال کوئی 8-10 کلے ہونے چاہیے دین پڑھی ہے ہاں ٹھیک ہے جناب تواڈی بیٹی جناب نین و نقش سارے معاملات پسند نے دو گے کی لو گے کی کرو گے کی اے ظالمہ نکاح کرتا پہ ہیں کہ اپنا بیٹا مول بیچتا پہ ہیں فرمایا فَاظْفُرْ بِذَاتِ الدِّينِ جڑا دین نو ترجیح کردہ ہے کدی غربت دا شکار دلیل دینا اللہ اکبر اللہ دے نبی تشریف فرمانے ایک کالج رنگ دا صحابی ہے حضرت ذوالبجادین رضی اللہ تعالی عنہ اینج کر کے جناب اللہ دے نبی فرمانے نے ذوالبجادین شادی کروا لیو اللہ دے نبی جی میں کالا جیا ماڑا جیا غریب جیا ایک جناب چھوٹے جے کمرے اندر زندگی بسر کرنے والا سونیا مینوں کون اپنی بیٹی دا رشتہ دے گا کون جڑا میرے نال نکاح کرے گا اللہ دے نبی نے انج کر کے جناب پورے مدینے دے اندر نظراں دوڑائیاں اللہ دے نبی دی نظر ایک انصاری گھر تے پئیے ناو فرمایا میرے پیارے ذوالبجادین فلان باغ دے اندر میرا ایک انصاری صحابی رہندا ہے اللہ پاک نے انہوں ایک بیٹی عطا کیتی ہے ناو جا جا کے دا دروازہ کھٹکھٹاؤ تے جا کے کہے اللہ اللہ مینوں اللہ دے نبی نے بھیجے ہیں میں اللہ دے نبی دا پیغام لے کر گیا آیا قاصد بن کے آیا اپنی بیٹی دا نکاح میرے نال کروا دو واہ سبحان اللہ احمد نہیں صحابہ دے ترانے قرآن پڑھ داؤ احمد جگہ جگہ نہیں صحابہ دے بارے جناب قرآن نے کیا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تیرا دی اور او اللہ تیرا دی وجہ کی انہاں نے قدم قدم تے اللہ دے نبی دی اطاعت کی اللہ دے نبی دی فرما برداری کی دروازہ گٹگٹایا گیا جی بھئی کونے نا اللہ اللہ اے صحابی اپنا تعارف کروان دینا انصاری صحابی اندہ جی ویلکم جی ٹھیک ہے ویلکم سلام دعا کون تو بعد ہن ذوالبجادین نے مکمل گل اللہ دے نبی والی بیان کر دیتی ہے ہن جناب والا انصاری صحابی اپنے گھر اندر گیا اندہ ٹھہر یار اپنی بیوی نال بھی مشورہ کر لواں اللہ اللہ ہن میاں بیویاں کر کے مشورہ کر دے بینے دروازے تے کالے جی رنگ دا ایک صحابی ہے غلامی والی زندگی بسر کردہ آ رہا مالدار بھی کوئی نہیں رنگ دا بھی کالا ہے نا اللہ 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 دے نبی دا پیغام آگیا ہے اپنی بیٹی دی شادی کر دو ہے بھی ساڑی ایکو ایک بیٹی ہے بھی چنگی مالدار ہے نا کہ جو گو سکتا ہے مالدار بیٹی دا نکاح ایک غلام نل کر دیتا جائے انہیں ساریاں گلام بیٹی نے سن لیا نے ان جناب ماں آندھیے انج کرو نال جا کے صحابی نو کہہ دو اللہ دے نبی دی خدمت اندر واپس چلا جاؤ تے جا کے کہہ دے سونیا انصاری صحابی آندھا ہے میں تواڈی خدمت اندر گادر کو مانگا پھر دساں گے اسی کی کرنا ہے تے کی نہیں کرنا ان انصاری صحابی انج کر کے کمرے چو باہر نکلن لگائے نا بیٹی آگئی آگے آندھیے ابو جان گالت سنو نا امی جان گالت سنو نا او دا رنگ نہ ویکھو او دیاں گربتاں نہ ویکھو ویکھو تے سینا پیجیا کنے ویکھو تے سینا آن والا آپ نہیں آیا انہوں پیجن والا کون ہے ابو جی منیا تسی میرے نال بڑا پیار کر دیو امی جی منیا تسی میرے نال بڑا پیار کر دیو مگر میرا عقیدہ میرا ایمان میرے پیغمبر پوری کائنات دے امام روحانی باپ نے ماں باپ
تو بڑھ کے پیار کرنے والے نے میرے بارے کدی غلط مشورہ نہیں کر سکتے، غلط فیصلہ نہیں کر سکتے۔ ابو جی جو کرو نا مینوں او دے اگے لا دو، میں آمینہ دے در یتیم دے فیصلے تے راضیاں، میں اللہ دے نبی دے حکم تے اپنا مال، اپنی جوانی، اپنا حسن قربان کرنے واسطے تیارا۔ ماں باپ اندر ٹھیک ہے پترا، اگر تینوں رشتہ منظور ہے تے اسی کر دینے آ، نکاح ہو گیا، رشتہ پکا ہو گیا، ہن تمہیں میاں بیوی انج کر کے نکاح کون تو بعد میرے پیغمبر دی خدمت اندر گو انج کر کے حاضر ہوئے نے، فرمایا ذوالبجا دین اے کونے اللہ دے نبی جی تسی رشتہ لین واسطے بھیجیا سی، انصاری صحابی نے شادی کر دیتی ہے، نکاح پڑھ دیتا ہے، میرے پیغمبر نے ہاتھ اٹھا لے، فرمایا اللہم بارک لنا فی اہلی کا و مالی کا۔ اللہ اے انصاری صحابی نے، اللہ جوان لڑکی نے میرے حکم تے اپنی جوانی قربان کی دیئے، اپنا حسن قربان کیتا ہے، اپنا مال قربان کیتا ہے۔ اللہ میں محمد دعا کردہ پیا اللہ انہاں دی نسل فصل اندر برکت فرما دے۔ راوی بیان کر دے پورے مدینے اندر قید سالیاں پہ جایا کر دیاں سن، مگر میرے پیغمبر دی دعا دی وجہ تو پوری زندگی اللہ پاک نے سے جوڑے نو کدی غربتہ شکار نہیں گون دیتا۔ اللہ پاک نے میرے نبی دی دعا دی برکت دی وجہ تو دنیا بھی بہتر کر دیتی ہے، آخرت بھی بہتر کر دیتی ہے۔ اور میرے نبی دی دعا دا اثر ویکھتے صحیح نا، فَاظْفُرْ بِذَاتِ الدِّینِ، اپنی بیٹی نو کسے دیندار دے اگے لا دے صحیح، اپنی بہو نو قرآن دی حافظہ دین دی عالمہ کر لے آتے صحیح۔ دیکھیں رب غربتاں کے جو مکندہ ساڑھا تے مال تو جڑا ہے نا نہ ٹیڈ رجدہ ہے جنا اکھاں تے پتہ کی ہوندہ ہے اسیانے سکول دی ٹیچر ہوئے، بینک اندر مینجر لگی ہوئے تے مال بہتا لے کے آئے، وہ اوندی ہیں جناب سسر نو بھی چھت سے چاڑ دیں دیئے تے ساس نو بھی تے پھر کی ہوندہ ہے آندھی میں پکا کے دین واسطے نہیں آئی بلکہ تسی پکاؤ گے تے میں ادھے چھ قصور ہوتا نہیں، ادھے چھ قصور تیرا ہے، ادھے چھ غلطی تیری ہے۔ اگر میرے نبی فَاظْفُرْ بِذَاتِ الدِّینِ اگر ادھے تے تو عمل کیتا ہوندہ تے اللہ دی قسم اوتے نو انجی ماں باپ سمجھ دی جس طرح اپنے ماں باپ دی کارندر و خدمت کر دی۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار اللہ دے نبی فرما دینے، فرمایا کائنات دے لوگو جدوں بھی جناب والا اپنے بیٹے دی شادی کرنی ہے تے جناب والا انج کر کے نیک بیوی دا انتخاب کرنا ہے نا اللہ اللہ تے پھر انج کہہ لیے بیوی دا اپنا مقام شانو دسیا نبی سلطان بیوی دا اپنا مقام شانو دسیا نبی سلطان بیوی دا اپنا مقام شانو دسیا نبی سلطان نیک بیوی ادا دین اے تیرے لئی تسکین بالکل نیو نیو شار نیک بیوی ادا دین اے تیرے لئی تسکین اے تیرے گردی امین حدیث رسولت کر یقین بیوی دا اپنا مقام شانو دسیا نبی سلطان نیک بیوی دا اپنا مقام شانو دسیا نبی سلطان بیوی
دل دکھانا نہیں، بیوی دا دل دکھانا نہیں، اینو گالا کٹ کے روانا نہیں، ایدے اتے ظلم کمانا نہیں، ایدے ماپیاں نو تڑپانا نہیں، ایدے ماپیاں نو تڑپانا نہیں۔ سانو دسیا قرآن تے حدیث ہے، نیک بیوی دا اپنا مقام ہے، سانو دسیا نبی سلطان ہے۔ اے وی کسے تے کر دی جمی ہے، اے وی کسے تے کر دی جمی ہے، اینو سمجھی نہ تو کمی ہے۔ کیوں بھی گل سچی ہے کہ اے وی کسے دے گر دی جمی ہے، اینو سمجھی نہ تو کمی ہے، تیرے بچیاں دی لگ دی، تیرے بچیاں دی لگ دی امی ہے، اے وی کسے دے گر دی جمی ہے، اینو سمجھی نہ تو کمی ہے، تیرے بچیاں دی لگ دی امی ہے، اینو پریشان نہ کری، شانو دسیا نبی سلطان ہے۔ نیک بیوی دا اپنا مقام ہے، شانو دسیا نبی سلطان ہے۔ اللہ اللہ فرمایا ان الدنیا کلھا متاع و خیر و متاع و خیر المرأۃ الصالح، فرمایا کائنات لوگو اے ساری دنیا جڑی ہے نا فائدے دی جگہ ہے، ادھے چو بندہ فائدہ لے سکتا ہے، اور فرمایا متاع الدنیا و خیر المرأۃ الصالح، فرمایا پوری کائنات دی اندروں ثابت تو زیادہ جدے چو فائدہ مل دے او نیک بیوی ہے۔ او کیڑی شاید نیک بیوی۔ میرے بھائی جان تیرے گھر اندر سکون ادوں ہونا ہے جدو بیوی نیک ہوئے گی۔ مکان تیرا لکھاں دا کروڑاں دا ہے تے بیوی نیک نہیں سکون، گڈی تیری کروڑاں دی ہے بیوی نیک نہیں تے گڈی چے سکون، بینک تیرے کاڑے ہوئے پینے دولت نال بیوی نیک نہیں تے سکون۔ اور اللہ دے نبی نے فرمایا نیک بیوی دنیا جنت ہے، اگر بیوی بد ہے تو دنیا جہنم بن جائے۔ تربیت اپنیاں بیٹیاں دی چنگی کرو، اور اپنے واسطے کوئی بہو بیٹی لے کے آؤ تو دیندار لے کر کے آؤ۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار۔ ہن جناب والا اگلی گل سن نظر آؤ، یعنی کہ پہلا نکاح دی فضیلت، دوسری گل جناب والا جدوں بھی بہو بیٹی دا بیٹے دا رشتہ کرنا ہے دین نو مقدم رکھنا ہے، دین دی ترجیح جڑا لازم کرنی ہے۔ اللہ اکبر اگلی گل جڑی ہے جدوں بھی جناب والا بہو بیٹی دا رشتہ کرنا بیٹے دا رشتہ کرنا ہے، ادھو جناب والا ایک نظر لازمی شریعت کہہ رہی ہے، فرمایا اذا خطبا المرأة اذا خطبا المرأة الصالح، فرمایا جدوں بھی جناب والا شادی کرو ایک نظر لازمی ویکھ لیا کرو۔ اللہ دے نبی فرماندے نے ادھے نال دل اندر محبت پیدا ہو جاندی ہے۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اینج کر کے میرے پیغمبر دے کوڑ آئے، سونیا میں شادی کروانا جانا، گل چل دی پئیے، اینج جناب والا دین جڑا ہے نا او کنفرم کرنا ہے۔ فرمایا میرے پیارے مغیرہ بن شعبہ حل نظرتا الیہا، فرمایا ایک نظر دیکھ لے اپنی ہون والی بیوی نو۔ اللہ دے نبی جی دے اندر فائدہ کی ہوئے گا، فرمایا ایک نظر ویکھ لیں گا اللہ او دے دل اندر تیری محبت پا دے گا تے تیرے دل اندر او دی محبت پہ جائے۔ حل نظرتا الیہا
فرمایا ایک نظر لازمی اپنی ہون والی بیوی نو او دی اندر یہ فائدہ ہے کہ بعد جڑے نقص نقص نکل دینے ہو بعد اندر جیڑیاں دڑاڑا پہندیاں نے او نہیں پہن گیا اسی شریعت تے عمل میں ایک نظر مرواما تے فون پوے ساری رات ہوئے میں ایک نظر مرواما تے شادی تو پہلا پوے 2-3 سال ملاقات ہوں کیوں بھائی انجل لاغے نہیں اللہ ماشاء اللہ تعالیٰ سانو سب نو شرم دے حیاء دے عزت دے حدیث دے عمل کر فرمایا حل نظرت الیہا فرمایا ایک نظر لازمی اور سیدنا مغیرہ بن شعبہ جدو پہنچے نا انصاری صحابی دے کار فرمایا کدھر تینوں پتہ نہیں انصار دے لوگ بڑی غیرت والے نے بڑی شرم دے حیاء والے نے پتہ ہے سانو سارا ہی پتہ ہے صحابی آدھا تے پھر کی لینا ہے میں نے اللہ دے نبی نے بھیجی ہے کہ اپنی ہون والی بیوی دی ایک نظر ویکھ لے ٹھیک ہے مغیرہ اگر تینوں اللہ دے نبی نے بھیجی ہے تے اے میری بیٹی ہے ایک نظر مار تے اپنے کار اللہ اکبر اللہ اگلا مسئلہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا جدوں بھی بیٹی دا نکاح کرنا ہے بیٹی دا نکاح یا بیٹے دا نکاح کرنا ہے تو دے کڑو اجازت لے لینی چاہیے اللہ اکبر اللہ حضرات دی وقار اسیاں نے اجازت لئیے وہ دے کڑو کا دی اجازت انہوں تو سنگی تو پھڑ کے جتھے مردی میں نہ پلما فرمایا نا انج نہیں کرنا اجازت لے بیٹی کوڑوں بھی اجازت لے تے بیٹے کوڑوں بھی اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا بیٹی کوڑوں بھی اجازت لینی ہے تے بیٹے کوڑوں بھی اجازت لینی ہے پوچھنا کی پترا میں فلان گھر دے اندر تیری شادی کرنا چاہنا کیا تینوں یہ بات منظور ہے اگر کہہ دے بابا میں راضیاں تے پھر نکاح کر دے اگر انکار کر دے تے پھر دیو تے شادی نہیں کرنی مسلط نہیں ہو جانا کیونکہ شریعت نے اولاد نو حق دیتا ہے اللہ دے نبی دے کوڑے ایک فیصلہ آیا حضرت سیدہ خنسہ بنت حزام رضی اللہ تعالی عنہ بیوہ عورت سن اے خامن دنیا تو چلا گیا دوسری شادی دی نوبت آ گئی باپ نے پوچھیا کوئی نہیں بیٹی دا نکاح کر دیتا تے جناب والا خامن پسند نہیں وہ دے حرکات و سکنات پسند نہیں ٹر گئی اللہ دے نبی دے کوڑ سونیاں بینو خامن پسند نہیں حرکات و سکنات پسند نہیں میں اس نکاح نو پسند نہیں کر دی حضرت خنسہ بنت غزام فرمایا میں محمد تیرا نکاح فسق کرنا رد کرنا تیرا نکاح ختم ہو گیا میں محمد کہندہ پیا تینوں طلاق ہوگی اپنی نوی شادی تو کر لے یارو شریعت نے اتنا حق اولاد نو دیتا ہے پھر کوشش کرنی چاہیے جتوں بھی بیٹی دی شادی کرنی ہے بیٹے دی شادی کرنی ہے اپنے قریب بٹھا لیا کر پیار نال محبت نال پوچھ لیا کر پترا میں تیری شادی کرنا چاہنا تینوں کوئی جناب والا رشتہ پسند ہے کہ نہیں پسند اللہ دی قسم جدوں تو حدیث نے عمل کریں گا تیرا بیٹا تیری کدی بھی نافرمانی کدی نہیں کرے گا کہے گا بابا ٹھیک ہے اگر تو آنو پسند دے تو میں نو بھی تے اولاد واسطے بھی پیغام جدو بندہ ماں باپ دی پسند کر لیندہ ہے ادو کسے کاٹے چے رہندہ حضرت اسماعیل دا واقعہ یاد کرو اسماعیل نے باپ دی پسند کی تھی تے اللہ پاک نے ادھی پشت اندروں محمد الرسول اللہ پیدا فرمایا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر اگلا مسئلہ اللہ دے نبی نے فرمایا
فرمایا نکاح اندر جلدی کرنی چاہیے، تخیر نہیں کرنی۔ فرمایا نکاح دے اندر جلدی کرو۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جدو بچہ تے بچی بالغ ہو جائے انہوں جنابے والا زیادہ دیر نکاح دا انتظار نہیں کروانا، ادا نکاح کر دو۔ فائدہ کی ہوئے گا؟ کئی گناہاں تو تیری بچی بچ جائے گی، کئی گناہاں تو تیرا بچہ بچ جائے گا۔ اگلی گال اللہ دے نبی فرمایا جڑا بندہ بالغ ہون تو بعد بیٹے دا نکاح نہیں کردا، بالغ ہون تو بعد بیٹی دا نکاح نہیں کردا، جتنے بھی ایک گناہ کرنگے انہاں دے گناہاں دا جڑا پارے او باپ دے سر تے آئے گا، انہاں دے گناہاں دا جرمدار باپ ٹھہرائے گا۔ کل قیامت والا دن ہوئے گا، این جناب بچے تے بچی کوڑوں سوال نہیں کیتا جائے گا، بلکہ باپ کوڑوں پوچھیا جائے گا تیرا بچہ بالغ ہو گیا، تیری بیٹی بالغ ہو گئی، تو نکاح اندر تاخیر کیوں کی تھی؟ نکاح اندر تاخیر نہ کرو۔ بچہ تے بچی بالغ ہو گئے نے تے فوراً نکاح کر دو، کسے چیز دا انتظار نہ کرو۔ انتظار اللہ جان جائے ساڑیاں خواہشاں نے انتظار رکھ دیتے، ساڑی دنیا نے انتظار کروا کے کئی ایسیاں پہنا بیٹیاں نے اپنے دروازیاں تے جناب بزرگ ہو گئی تے انہاں دا گناہ یا انہاں دا جو بھی معاملہ ہے تسی میں نے دسو باپ قبرہ اندر پہنچ گیا ہے، اولاد دا گناہ ملدا پیا کہ نہیں ملدا؟ اللہ اکبر اللہ۔ اگلا مسئلہ اللہ دے محبوب پیغمبر فرما دینے فرمایا لا نکاح گا الا بولی، لا نکاح گا الا بولی و شاہدی عدل۔ فرمایا کوئی بھی بچہ کوئی بھی جناب والا بیٹی جڑی ہے ولی تو بغیر نکاح نہ کرے۔ اور دوسری حدیث اندر فرمایا لا نکاح گا الا بولی و شاہدی عدل۔ فرمایا ولی تو بغیر، دو سچے گواہاں تو بغیر کوئی بھی نکاح نہ کرو۔ فرمایا لا نکاح الا بولی و شاہدی عدل۔ فرمایا ولی تو بغیر، دو سچے گواہاں تو بغیر نکاح ہندائی۔ قرآن اور حدیث کہہ رہے ہیں ولی تو بغیر۔ ساڑیاں اسلامی پہنا بیٹیاں باپ نو چھڑی ہے، عدالت ٹر گئیاں نے، ایک سیڈ تے باپ کٹہرے اندر کھلوتا ہے، ایک سیڈ تے بیٹی کٹہرے اندر کھلوتی ہے۔ تے جج پوچھدا ہے اے کون ہے؟ لڑکی آندی ہے اے بڑھا میرا کچھ بھی نہیں لگدا، جو بھی لگدا ہے اے نوجوان۔ باپ دڑم کر کے زمین تے آ جاندہ ہے، اے جوان لڑکی سمجھ دیئے میرا نکاح۔ قرآن کہہ رہے ہیں لا نکاح، حدیث کہہ رہی ہے الا بولی و شاہد عدل۔ فرمایا اگر کوئی عورت لڑکی ولی تو بغیر، دو سچے گواہاں تو بغیر اگر نکاح کر لیں دیئے ادا نکاح باطل ہے، او نکاح نہیں زنا ہے۔ میں محمد کہہ رہے ہیں شریعت اسلامی اندر ایسا نکاح قبول ہی۔ ساڑھیاں جوان بیٹیاں، جوان لڑکے، ماں باپ راضی ہوئے یا نہ ہوئے، کیا دینے ہے میاں بیوی راضی تے کی کرے؟ شریعت کہہ رہی ایسا نکاح، فرمایا لا نکاح الا بولی و شاہد عدل۔ نکاح دا سبق پیغام ہے باپ نہیں، وڈا بھائی ہونا چاہیے۔ بھائی کوئی نہیں، تائے چاچے ولی بن سکتے نے، اور کسے کو اجازت لے دو سچے گواہ ہونے چاہیے نے۔ کل نو کوئی مسئلہ بنے تو سچے گواہ گواہی دین کہ بھائی تو اڈا نکاح ہویا ہے، انج ہویا ہے، اینی تاریخ نو۔
اللہ اکبر اللہ حضرات دی وقار یہ بھی مسئلہ گل ہو گیا لا نکاح الا بولی و شاہدی عدل دو گواہاں تو بغیر اور ولی تو بغیر نکاح گندا نہیں گندا اللہ اللہ اگلی گل گن جناب والا کریے تے جناب گل اینڈ والے کے جاندہ بیاں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا نکاح اندر حق مہر دا بڑا اہم کردار ہے نا حق مہر دا خیال رکھنا ہے نا اللہ اللہ سنیا جزرا حضرت سہل بن سعد رضی اللہ کو تعالی ان کو بیان کر دینے اندنی اللہ دے نبی تشریف فرما ایک عورت چلدیں چلاندیں آئیے آگیاں دی اللہ دے محبوب پیغمبر جی میں تواڈے نال نکاح کروانا چاہنی ہوں میں اپنا آپ تواڈے جناب والا سپرد کرنا چاہنی ہوں اللہ دے نبی خاموش رہے غریب ایک صحابی نا ویندہ رہا کہ اللہ دے نبی نے کوئی ہانا دا جواب نہیں دیتا اللہ سونیا اگر تو آنکھوں ضرورت نہیں تے میرا نکاح کروا دو اللہ دے نبی فرما دینے فرمایا بیلیا حق مہر ادا کرنے واسطے کروں کوئی چیز لے کر کے آؤ کار چلا گیا پورا کار چھان ماریا حق مہر واسطے کوئی بھی چیز نہیں ملی آگے اندر سونے کچھ بھی نہیں ملیا فرمایا جا دوبارہ لوہے دا کوئی جناب والا چھلا لے کر کے آ جاؤ پھر گیا واہ قربان جاواں یار اونا دی زندگی کتنی سادگی والی سی نام اللہ اللہ آج تک کھانا کھا لیا ہے تے کل دا پتہ کوئی نہیں فرمایا جانا کوئی لوہے دا چھلا لے کر گیا حق مہر سونیا او بھی کوئی نہیں ملیا آگے آندہ اللہ دے نبی جی اے میرے کھوڑے کو لنگی ہے اے میرے کھوڑے کو تیمد ہے اے میرے کھوڑے کو چادر ہے میں انج کرنا اے چادر ادھی اپنی بیوی نو حق مہر اندر دے دینا میرے پیغمبر فرما دینے ہوئے بیلیا کنج دیاں گلاں کردہ پیا ہے اے جڑی چادرے تو ادھی جدوں دے دیں گا تیرا بھی جسم ننگا رہے گا تیری بیوی دا بھی جسم ننگا نہ تیرے کم تھے نہ ہو دے کم اللہ دے نبیون جناب والا خاموش ہو کے اے صحابی بھی خاموش ہو کر کے بیٹھ گیا میونس ہو اے اللہ اللہ کافی دیر سوچن تو بعد اور اٹھ پیا دل اندر خیال آیا یار حق مہر واسطے کوئی چیز تے ملے نہیں اور نکاح تے میرا ہو نہیں سکتا اینجے جان لگا ہے نا میرے پیغمبر فرما دینے اور بیلیا ادھر آ نظر آ قریب آ گیا فرمایا مازا معاکا من القرآن فرمایا قرآن دی کوئی صورت یاد کہ نہیں صورت یاد فرمایا مازا معاکا من القرآن کوئی قرآن دا حصہ بھی یاد کہ نہیں یاد سونیا میں نو فلاں صورت بھی یاد ہے فلاں صورت بھی یاد ہے فلاں قرآن دا مقام بھی یاد ہے فرمایا میں مغمد اے ساریاں صورتاں تیریاں حق مہر دے بدلے اس عورت نال تیرا نکاح کروا دینا جا انہوں اپنے کار اندر لے کر کے چلا جاؤ قرآن دا جتنا مقام تینوں یاد ہے انہوں تو یاد کروا دیں تیرا نکاح بھی ہو گیا ہے حق مہر بھی ادا ہو گیا ہے اے جی حق مہر فرمایا مازا معاکا من القرآن فرمایا قرآن انہوں تو یاد کروا دے تیرا نکاح بھی ہو گیا تے حق مہر بھی ہو دیکھتے جناب نکاح پڑھونا پہ جائے تے ہون دو میں پارٹیاں صلاح کر دیا مشکوک کریے کی تے کئیاں نے جناب 36 روپیے بڑھائے نے حق مہر شریعت نے کیا حق مہر استطاعت ہے من استطاعت تیرے اندر جتنی استطاعت ہے اللہ حق مہر لکھا دے اگر تو کروڑاں دی سامی ہے تے اپنی حسیقیت دے مطابق حق مہر لکھوا اگر تو بالکل کوئی شے نہیں تیرے کول قرآن دی ایک صورت یاد کروا دے تیرا حق مہر ہو جائے گا کوئی مشکل نہیں تنگی نہیں تے مگر ساڑھا مزاج جدہ کنجران تے لکھا روپیے
فضول خرچیاں تے کروڑا روپے تے جدو حق مہر دی واری ہوندی ہے کاری جی 2000 لکھ چھڑ 5000 لکھ دو 10000 لکھ دو دو گلاں بڑیاں سامنے کنجراں نو ویلاں دیندا پیا ایتھے ہیں تے جدو حق مہر دی واری ہوندی ہے تے جیباں کوٹ لیندا ہے تے جدو قاری صاحب دی واری آندی اودوں ہی ہیں جے قاری صاحب کہہ دینا اوے اللہ دے بندیو کوئی 20 دا ہاں قاری صاحب 20000 لے کے کی کرنا جے ہیں انی تے فیس ہی کوئی نہیں اور یار اتھے کنجرہ تے انہا ڈھونڈا پہ ہے انہا دی فیس بھی کوئی نہیں کوئی گل بات بھی کوئی نہیں اتھے کچھ نہیں سوچدا تے جس چیز نال تیری بیوی نے تیرے تے حلال ہونا ہے وہ چیز اندر کنجوسی کرتا پہ حق مہر دل کھول کے لکھوایا کر اور امام اور خطیب دی بھی خدمت اللہ اکبر حق مہر فضول خرچی تو شریعت نے روکی ہے تے حق مہر تے شریعت نے کیا مر استطاعت ویخ لکھاں دی توفیق ہے لکھاں اے حق مہر لکھوا دے اگر تیرے کول 1 روپے دی بھی توفیق نہیں تے قرآن دی صورت بھی یاد نہیں تے بسم اللہ الرحمن الرحیم یاد کروا دے اللہ تیرا حق مہر قبول کر کے تیری بیوی تیرے تے حلال کر دے اللہ کوئی مشکل ہے بھئی اللہ اکبر نکاح سی آپ مشکل کر دیتا ہے کدی اندر فضول خرچیاں اللہ اکبر اللہ حضرات دیوکار ہن جناب اگلی گل سننا درا اللہ اللہ حق مہر تو بعد بڑا اہم مسئلہ نکاح دا خطبہ کنج پڑھنا چاہیے اللہ اللہ میرے نبی تو کیڑا خطبہ ثابت فرمایا الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الناس اتقوا ربكم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون قال رسول الله صلى الله عليه وآله وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني اے نکاح دا خطبہ مسنون خطبہ میں نو تسی دسو ایدے وچ کوئی کلمے بولو کوئی نہیں آئے تو ایتھے کی کر دے ایتھے جوان شادی کروان والے دولے نو انہی ٹینشن نکاح دی نہیں ہوندی جنہی کلمیاں دی 6 کلمے شریعت مصطفیٰ نے کیے الحمدللہ پڑھو قرآن دیاں 3 آیتاں پڑھو ایک حدیث پڑھو اگر مناسب سمجھ دیو تو چھوٹا جا اپنی زبان چے درس دے لو تو اجاب و قبول کروا دو لو جی اے لکھائے تو ایتھے انہوں اسی کلمے پڑھا کے کلمے پہلا کلمہ دوسرا کلمہ وہ ایک بات ہے نا کہ ایک جوان دی شادی سدھا جا ہی تے انہیں اپنے دوستہ نو کیا یار شادی دا ٹائم قریب ہوندہ پہ ہے تے ہن کی کرنا چاہیے یار کوئی کلمے شلمے کوئی سدھے کروا دو
انہوں نے کہا یار کلمے دو ہی کلمے نے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، مگر اسی تینوں آسان حال دس دینے ہیں، جنج جنج مولوی پڑھاندا جائے اونج جنج او گوے تے اونج تو کہنا انہیں کیا ٹھیک۔ نکاح دا وقت آ گیا، قاری صاحب سامنے بہ گئے، قاری صاحب نے خطبہ پڑھیا تے خطبے تو بعد اندھے نے پتر پڑھ پہلا کلمہ طیب لا الہ، وہ بھی اونجی آندھا کہندہ پڑھ پتر پہلا کلمہ، اور مولوی آندھا میں نہیں پتر توں پڑھ، وہ آندھا میں نہیں پتر توں، وہ ایتھے کی جدو 2-4 منٹ لگے نا، مولوی آندھا ہے انہوں کلمے رہن دو، کلمے دو بغیر یہ دا نکاح، جدو بندہ دین نو چھوڑ دوے تو پھر انجل ہے۔ جوانو شریعت مصطفیٰ واللوٹو، اللہ اکبر اللہ، حضرات دی وقار، ہن جناب والا اگلی گل سننا دراؤ، اجاب و قبول بھی ہو گیا، نکاح دا مسنون خطبہ بھی ہو گیا، اور جناب والا اگلی گل جڑی ہے نکاح تو بعد جناب بید تقسیم کرنا، کھجوراں تقسیم کرنا، شوارے تقسیم کرنا، اے بھی میرے نبی دی سنت، میرے نبی دے صحابہ دی سنت۔ اللہ اللہ راوی بیان کر دے سیدہ فاطمہ دا نکاح حضرت علی دے نال ہویا، جدوں نکاح ہو گیا نا، نکاح کون تو بعد میرے پیغمبر نے کھجوراں دا تھال مگوا لیا، کھجوراں دا تھال مگوان تو بعد صحابہ دے اندر تقسیم کر دیتا ہے۔ اللہ اللہ اگلا مسئلہ جہد رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم فاطمہ تا جہیز دینا، اے بھی سنت تو ثابت ہے۔ کئی میرے پوڑے پڑے پائی کہہ دے دینے جہیز ایک لعنت گئے، نا جہیز دینا رسول اللہ تو ثابت گئے، ڈیمانڈ کرنا معاشرے دی لعنت گئے، جہیز لعنت نہیں۔ فرمایا جہازہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ تا، رسول پاک نے اپنی بیٹی نو جہیز دیتا، کی دیتا؟ مسلح دیتا، کڑا دیتا، اس تو بعد چمڑے دا تکیہ دیتا، اس تو بعد میرے پیغمبر نے مشکیزہ دیتا، اس تو بعد میرے پیغمبر نے 2 بازو بند کنگن دیتے، جناب چوڑیاں وغیرہ جنہوں میرے پیغمبر نے جہیز اپنی بیٹی فاطمہ نو دیتا ہے۔ باپ اپنی استطاعت دے مطابق اپنی بیٹی نو سامان دے سکتا ہے، ڈیمانڈ کرنا لعنت ہے۔ باپ اپنی خوشی نال دیندہ پہ ہے، منع نہ کرو، تے ڈیمانڈ بھی وقت اجازت نہیں دیندہ پیا، ڈیمانڈ دی وجہ تو کئی ساڑیاں بہنہ بیٹیاں بزرگ ہو گئی۔ ڈیمانڈ نہ کرو، موٹر سائیکل دینی ہے، کار دینی ہے، مکان دینا نہیں، بھائی باپ جو اپنی خوشی نال دیندہ پیا انہوں قبول ہے۔ اللہ اکبر اللہ۔ اگلی گل جناب والا نکاح بھی ہو گیا، جہیز بھی ہو گیا، بد بھی ہو گئی، اور اگلی بات جڑی ہے نا اللہ اللہ سنیا جے جوانو، نکاح تو بعد پہلی ملاقات اے جے 2 رکعت نماز پڑھ تے دعا کر اللہم انی اسالک خیرگا، اللہ اس عورت اندر جڑیاں تو خیراں رکھیاں نے مینوں عطا کر دے، میری بیوی نو عطا کر دے۔ ہم بستری دا وقت قریب آئے، دعا پڑھ بسم اللہ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا، ترجمہ اللہ اینومی منومی ادھے وچوں پیدا ہون والی اولاد نو شیطان دے حملیاں تو محفوظ فرما۔ شریعت وال نہیں، دعاواں تو بغیر ہی اسی پتہ نہیں زندگی دا کیڑا معاملہ کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار ہن آخری گل اینڈ والی، اس تو بعد جناب اگلا دن ہوئے گا ولیمہ کرنا۔ ولیمہ کرنا بھی میرے نبی تو ثابت گئے، ولیمے دا جناب والا اہتمام کرنا میرے نبی تو ثابت، صحابہ بیان کر دینے اللہ دے نبی دے جتنے بھی نکاح کوئے نے میرے پیغمبر دیاں 11 بیویاں، میرے پیغمبر نے ہر نکاح تو بعد ہر عقد تو بعد میرے
میرے پیغمبر نے ولیمے دا اہتمام کیتا کسے ولیمے تے ستو پلایا اپنے صحابہ نو کسے ولیمے تے میرے نبی نے کھجوراں کھلائیاں صحابہ نو کسے ولیمے تے میرے پیغمبر نے پنیر کھلایا صحابہ نو صحابہ بیان کر دینے سیدہ زینب رضی اللہ کو تعالی عنہ دا جدو نکاح میرے نبی نال ہویا میرے نبی نے ولیمہ بڑا نشان کیتا بکری ذبح کر کے بکری دا گوشت اپنے صحابہ نو کھلایا ولیمہ بھی بندہ اپنی استطاعت مطابق کر سکتا ہے مگر فضول خرچی نہ ہوئے مگر جناب والا حرام کاری معاملات نہ گون اللہ دے نبی نے فرمایا لوگو ثابتوں اچھی دعوت ولیمے دی گئے فرمایا اگر کوئی بندہ ولیمے دی دعوت دے انہوں قبول کرنا چاہیے ایتھے تے جناب ناراضگیاں دا اظہار کر دینے مینوں برات تے نہیں بلایا تے میں ولیمے تے بھی نہیں جانا فرمایا ولیمے دی کوئی دعوت دے تے قبول کرنا چاہیے فرمایا ثابتوں اچھا ولیمہ ہوئے جدے اندر امیر تے غریب رل کے کھانا کھان تے ثابتوں پوری دعوت ہوئے جدے اندر امیر گون تے غریب کوئی نہ گئے اللہ فرمایا وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنْ فرمایا لوگو نکاح کرو مشرک عورت نہ کرو حَتَّى يُؤْمِنْ جدوں تک مومن نہ ہو جائے آؤ گل مکا دیئے جناب والا ٹک لا دیئے آج تو بعد اسی اپنی زندگی اسلامی بنا لینی ہے جدوں بھی اپنے بیٹے دا نکاح کرنا ہے جدوں بھی اسی جناب والا اپنی بیٹی دا نکاح کرنا بیٹے دا نکاح کرنا ہے شریعت مطہرہ نو سامنے رکھاں گے شریعت مطہرہ نو سامنے رکھاں گے اللہ دنیا میں بہتر کر دے گا تے آخرت بھی بہتر وآخر دعوانا الحمد